میں جس بندے نو دعوت دین لگا ساڈا مہمان شہر ہے اور بھائی دے نال نال تساں چلنا ہے تہاڈی تالیاں دی گونج تشریف لیاندے جناب محمد اویس میاڑا صاحب آؤ جی اویس میاڑا صاحب بسم اللہ الرحمن الرحیم احباب جی وقار نہایتی ادب جناب السلام علیکم میں نے خصوصی حکم ہوا جناب مقبول سے بلندہ بزم نظیم قلم کا بیلج حاضری دا شرف حاصل ہویا ہے امید کرنا حوصلہ افزائی کر سو بلہا تمہید جناب عمار ندیم صاحب جناب عمار تنویر بٹوانا صاحب بھائی جان میں ہور اللہ پاک تو کے منگنا ہے اسا دل دیاں پوریاں ہومن میں ہور اللہ پاک تو کے منگنا ہے اسا دل دیاں پوریاں ہومن میرے ڈنگ پڑتیون تے پیٹ دیاں مینوں نہ مجبوریاں ہوویں میرے ڈنگ پڑتیون تے پیٹ دیاں مینوں نہ مجبوریاں ہوویں تے عربی دے شہر وچ ونجن دیاں عربی دے شہر وچ ونجن دیاں جب جب منظوریاں ہوویں اوئے نبے عمر اویس مدینے وچ پیاں دیس تو دوریاں ہوویں اور قبلہ اولاد دے سر تو ہوندا ہے جدا او ڈر سایہ مادا اولاد دے سر تو ہوندا ہے جدا او ڈر سایہ مادا اُندا کوڑے دیدرے سایہ ہوندے نہیں لبدا نور سبھادا اُندا کوڑے دیدرے سایہ ہوندے نہیں لبدا نور سبھادا گھر ہوئے ماں کدی سکدا نہیں گھر ہوئے ماں کدی سکدا نہیں پانی رحمت دے دریا دا ہوندا ڈھیرا ویس دواوا تو اولاد تے اثر دوا دا یہ بہت مہربانی قبلہ جدا زان ویس کڑاڑے ہوئے ادام دیے گھاٹ کڑاڑی جدا زان ویس کڑاڑے ہوئے ادام دیے گھاٹ کڑاڑی وس لائے دیوا بختہ لا نہیں کڑدا لاٹ کڑاڑی تے الفت دی جنس نو منڈیاں وچ الفت دی جنس نو منڈیاں وچ ہے لگدی کاٹ کڑاڑی ساری عمر حالات دی جھلنی ہوئی وقت منہ تے چاٹ کڑاڑی بہت مار ندیم صاحب دل وسطیاں جائیں تے لگ ویندن نہیں لگدے قطن جاڑ چ دل وسطیاں جائیں تے لگ ویندن نہیں لگدے قطن جاڑ چ لوئی کرم سیالے گھلدیاں نہیں ہن گھلدیاں جیش دے ہاڑ چ اور وائیاں ادھر ویس نہ جمدیاں ہن بی سٹیے جدر پہاڑ چ او بھاوے جیڑا کوئی فنکار ہوئے نت نفدیے قدر جگاڑ چ بہت مہربانی اہل علاقہ بندے کولا ویس میاڑا غبڑی نہیں ہم تیرا دے بندے کولا ویس میاڑا غبڑی نہیں ہم تیرا دے اللہ پاک چوائدہ ہے بھار بھریڑے ہر کئی دے چم تیرا دے اور جنہ کولتا بھوئدہ کپائی نہیں روزی ہوئی کھم دے راندن دل کٹنتا جوڑے ہی نہیں جڑ دے جھکے ڈھنگتا پم دے راندن
بہت مہربانی دل ٹوٹن تا جوڑیا ہی نہیں جڑدے جھوکے ڈھمن تا پوندے راندن مار صاحب جویں کل مینوں کھچی خلقت وچ جویں کل مینوں کھچی خلقت وچ اونج بالکل کھچنا نایا او دشمن دی لگ کے سیٹی تے پر میرے نال وچنا نایا تے چنگے بھول کے ہولے بندیا دا راہ یار کچھنا نایا او لنگو ویچا ویسنو ممی ماں بچ پر ہو کے وچنا نایا مارشل رسو جدڑا ویستا روسے آتے مڑ سچ مجھ اڑ بنے آئے نہیں شادی رسو جدڑا ویستا روسے آتے مڑ سچ مجھ اڑ بنے آئے نہیں بسیں پھٹ کے نبھنے چار دہاڑے وقت بیلیا کھاڑ بنے آئے نہیں تے بندے ہٹھلیاں اتلیاں ڈھیر مرے سن کہیں دی انگل تے چڑھ بنے آئے نہیں بڑھ ویسو تار چنا دے وچ ویڑ سوچیا مار بنے آئے نہیں یہ بہت مہربانی کھبے پائے اور ڈوگیاں سنتا وچ میری کدے سن دے فریادو کھبے پائے اور ڈوگیاں سنتا وچ میری کدے سن دے فریادو ویکھو جدڑا ویسنو سڑدے ہو کون آتا ہے ہوندے شادو تے میرے پیری بیڑیاں ظلم دیاں میرے پیری بیڑیاں ظلم دیاں تسی بالکل یار آزاد ہو پرواہ نے دن تے دنیا دی رب چوسن دے استاد ہو بہت مہربانی استاد ہو بہت مہربانی خیرات بھائی نکو ساوا توئے جی میں جاتا ہے اونج وانگا ویستا ہے نہیں اللہ دیتی ہے طاقت بازوਆਂ ਵਿੱਚ تیتھوں سکھے زیر حسین نہیں تے اسا جیڑی ہستی دے پیروکار آئے آکھا انہاں دا یہ بھلسائے نہیں اور بھاوے دوویں آتاج وڈھاونے پے تینوں ڈھول سلام دسائے نہیں اور ہاتھ پیرا ویسا لائی رکھیے گوٹھا مار فضول نہ بھئیے بھیڑے ہوندن بول شریکہ دے کدی گنگیا مانگنا سہیے دلو میرے استاد دا اے اکھا جے من سا سارے لئیے میلا بھریا چھوڑیے تاج دا چن متھے موڑوی لگن دے لئیے